رب نے میرے کریم دے غلاموں دی شان بیان فرمائی. اللہ فرماندا رضی اللہ عنہم، یہ جڑے مصطفیٰ دے صحابہ نے رب انہاں تے راضی ہے. نبی دے صحابہ تے رب راضی ہے. ورضوا عنہ، اور اے رب تے راضی نے. اے میرے نبی دے صحابہ نے جنہ دی عظمت دے چرچے قرآن میں موجود نے. اللہ فرماتا ہے اولئک هم المؤمنون حقا، یہ سارے پکے مومن نے. رب رب ہے، رب جاندا سی. ایسے بے ایمان آن گے جڑے نبی دے صحابہ دے ایمان میں شک کرن گے. اللہ فرمایا میں رب ہو کے مور پہ لاؤنا محبوب تیرے صحابہ دے ایمان ہوتے. فرمایا جننے آئے نے، جنہ تیرا چہرہ ویکھیا ہے، جنہ تیرا کلمہ پڑھیا ہے، محبوب جڑے تیرے صحابی نے، میں اعلان پہ کرنا سارے پکے مومن نے. رب العالمین نے فرمایا کل وعد اللہ الحسنی. اللہ فرماتا محبوب تیرے سارے صحابہ جنتی نے. جنہ دے جنتی ہون دا اعلان رب کرے، جنہ دی عظمتہ رب بیان کرے، جنہ دے ایمان دا چرچا رب بیان کرے، جنہ نو متقی رب فرمائے، جنہ نو جنتی رب فرمائے. الحمدللہ سنیو نصیبہ والے ہو تسی مصطفیٰ دے صحابہ دا ذکر کر دے ہو. اور جس ہستی دا ذکر چھیڑنا ہے بڑا بے مثل ذکر ہے. سانو تے ایمان لبیا مفتی وچ. پوچھو سرکار دے انہاں غلاماں نو جنہاں نے بڑا مول دے کے ایمان لیا ہے. میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے عظمت خود بیان فرمائی. فرمایا ان الجنت تشتاق الی ثلاثۃ علی و عمار و سلمان. فرمایا تین ایسی ہستیاں نے ہر کوئی رب دی بارگاہ وچوں جنت نو طلب کردا ہے. ہر کوئی ہوندا یا اللہ سانو جنت دے دے. فرمایا تین میرے ایسے غلام نے جنت رب دی بارگاہ بھی سوالی بندی ہے. یا اللہ مصطفیٰ دے غلام دے دے. یا رسول اللہ کہڑے خوش قسمت نے کہ جنہ دا سوال جنت رب دی بارگاہ وچ کر دی ہے. میرے نبی نے فرمایا ایک میرا علی ہے، ایک میرا عمار ہے، تے ایک میرا سلمان ہے. جنت رب دی بارگاہ میں دعا کر دی یا اللہ مصطفیٰ دے غلام مینوں دے دے. نام مابا یا روزبا ایران دا شہر ہے. فارس کا علاقہ ہے رام ہرمز. اور اودا اگے چھوٹا جا کوئی پنڈ ہے جہاں نام ہے جئی. اوہدے وچ آپ دی ولادت با سعادت ہوئی. آپ دے والد دا نام ہے نور خشاں. آپ نے اکھ کھولی ویکھیا چاروں طرف اگ دی پوجا کی جاندی ہے کیونکہ آپ دا باپ حاکم سی. اس واسطے آپ دے گھر دی حویلی دے اندر ہی اگ دی پوجا واسطے بہت بڑی جگہ مختص سی جتے 24 گھنٹے اگ جلائی جاندی سی. اگ نو بجھن نہیں سی دتا جاندا. آپ نے جدو ہوش سنبھالی عاشقاں دی شان ہی اپنی ہوندی ہے. ایک دیہاڑے خیال کرن لگے کہ ابا بھی میرا باپ بھی کہندا ہے کہ اے خدا ہے، دادا بھی کہندا ہے اے خدا ہے، چاچے بھی کہندے نے اے خدا ہے، رشتہ دار بھی کہندے نے اے خدا ہے. ایک ایسا خدا ہے جنوں بالن واسطے دن رات سانو ڈیوٹی دینی پیندی ہے. اینوں تے اسی بال لیا. کوئی تضاد ایسی ہے جن نے ساری کائنات نو بنایا. آپ اس خیال وچ گم رہنا شروع ہوئے. ایک دن باپ دی طبیعت نہیں سی صحیح. انہیں کیا ماں با جا تے زمینہ دا کچھ حساب ہے کر کے آ، پیسے لے کے آ، مزدوراں نے مزدوریاں بھی دے تے باقی پیسے گھر لے آ. ماں با کہندا میں جا رہا. ایک غار دے قریب تو گزریا. اودے وچوں اللہ دے ذکر دی آوازاں آ رہی نے. بابا کہندا میں اس غار دے قریب آیا. میں کچھ لوگوں نے دیکھیا جڑے رب دی بارگاہ وچ سجدہ ریز نے. کچھ لوگوں نے دیکھیا جڑے اللہ دی کتاب پڑھ رہے نے. میں قریب آیا. میں انہاں وچ ایک نو پوچھیا اے کی کر رہے نے؟ انہاں کہ سجدہ کر رہے نے. کنوں کر رہے
رہے نے. انہاں آخیا ساری کائنات نو بنان والے نو, ساری کائنات نو پالن والے نو اے سجدہ کر رہے نے, تسی کی کر رہے ہو؟ انہیں کہ انجیل پڑھ رہا. بابا کہندے میں انجیل پڑھنی شروع کی تھی, میں رب دیا شانہ پڑھنی شروع کی تھی. شانہ پڑھدیا میں انجیل وچ ایک واقعہ پڑھیا. اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام نے قوم دے ہزارہ لوگوں نو جمع کر لیا. آپ دی قوم آپ دے سامنے جمع ہو گئی. فرمایا مینوں جانتے ہو میں کون ہاں؟ انہاں آخیا تسی اللہ دے نبی عیسیٰ علیہ السلام ہو, تسی بڑی عظمت والے ہو. اللہ دے نبی اسا ویکھیا ہے تسی مٹی دا پرندہ بنایا, اودے وچ پھونک ماری, پرندہ زندہ ہو گیا. اللہ دے نبی اسا ویکھیا ہے کوڑے تہاڈی بارگاہ وچ آئے, انہاں نوں شفاواں مل گئیاں, انے آئے انہاں نوں اکھاں مل گئیاں. اسا اکھاں نال ویکھیا ہے تساں مردے زندہ کیتے نے. حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا میری قوم والیو ایڈیاں میریاں شاناں نے, اج میں تانوں وہی شان نہ سناواں جڑا میرا بھی نبی ہے, جڑا میرا بھی رسول ہے, جدے تو شان والا جدے تو عظمت والا رب نے پوری کائنات میں بنایا ہی کوئی نہیں. قوم کہنے لگی حضور تہاڈے تو بھی زیادہ کوئی شان والا ہوئے گا. حضرت عیسیٰ نبی علیہ السلام نے فرمایا اے میری قوم, میں کتے تے رب دا محبوب کتے, میرا دل مقابلہ کوئی نہیں. او دی شان بھی بڑی اچھی ہے, او دا مقام بھی بڑا اچھا ہے, او دی شان بھی بڑی بلند ہے. قوم کہندی اللہ دے نبی تساں مردے زندہ کیتے, اسا ویکھیا تسی انہاں نوں اکھاں دتیاں, اسا ویکھیا اللہ دے نبی کوئی تہاڈے تو بھی شان والا ہوے گا. حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا او دی شان تے بڑی اچھی ہے, تساں اے ویکھیا ہے میں مردے زندہ کیتے نے, او وقت آئے گا او نبی اشارہ کرے گا آسماناں دا چاند ٹوٹ جائے گا, او نبی اشارہ کرے گا سورج مڑ جائے گا. عیسیٰ علیہ السلام نے فرمایا او میری قوم والے ہو کی پوچھ رہے ہو, او نبی کتنی شان والا ہے؟ فرمایا دی شان اتنی اونچی ہے اگر ویلا آ جائے, اگر وقت آ جائے, اگر مینوں موقع مل جاوے اس نبی نے سیر تے جانا ہوے میں دے پیراں وچ جوڑے پوا دے گا, او اپنے صحابہ نال سیر تے چلا جاوے پھر واپس تشریف لے آوے میں دے پیراں وچ جوڑے اتار دے گا. فرمایا او میری قوم والے ہو, میں عیسیٰ نبی ہو کے میں عیسیٰ رسول ہو کے اس بات تے ناز کراں گا میں محمد مصطفیٰ دے قدماں وچ پہنچ گیا ہاں. تاج تختہ والے آقا تیری کرن غلامی, پیر پیغمبر غوث کلندر تے تینو دے سلامی, حسن تیرے تو صدقے جاویں کئی مصری کئی شامی, نبیاں دا سردار وظیفہ آقا تیرا اسم گرامی. ان ڈٹے آج دی تنگ دلانو بن ملے آج دی یاری, بن ہجرا جدی یاد ستاوے, بن صورت خلق پجاری, اور ظرف عدیدہ دو جگ قیدی, ادی نینا مست خماری, آدم دی صفت کی آقا میری صفت دے کس کاری. ماں باپ کہندے سچے رب دا پتہ مل گیا ہے, میں واپس آ گیا. میرے باپ نے ویکھیا انہیں کہا بڑی لیٹ آیا ہے. میں آکھیا ابا جدی اسی دن رات پوجا کرنے آ اے اگ بھی جھوٹی, اے ساری پوجا بھی جھوٹی, میں سچے رب دا پتہ تلاش کر کے آیا. اے اگ تے ہوے جنوں اسی جلانے آ, سچا رب ہوے جنہیں ساری کائنات بنائی ہے. بابا کہندے میرے باپ نے
मैनू कहा तू केड़े पासे चला गया? मेरे बाप ने मैनू कैदी बना लिया। उन्हें कहा तू सिर्फ अग की पूजा करेगा, तू सिर्फ अग अगे सजदा करेगा। बाबा कहता मैं आख्या ना ना। बाबा कहता मेरे बाप ने मेरे पैरों के बेड़ियां पा दित्तियां, हाथों में हथकड़ियां पा दित्तियां, मैनू कैदी बना लिया। बाबा कहता कैदी बना लिया। बाप ने आख्या छोड़ेगा उदों जदों तू कलमा छोड़ देवेगा। बाबा कहता फिर मैं आख्या कलमा ते नहीं छोड़ सकता, मेरे बाप ने मैनू कैदी बना लिया। बाबा कहता एक दिन अल्लाह ने वक्त दिता, मैनू अपने बाप की कैद विचों रिहाई मिल गई। मैं उन्होंने कोल आया, उन्हें मैनू आख्या मुल्के शाम में चला जा। मैं शाम में आ गया, एक पादरी के कोल उन्होंने सारी सूरत हाल दसी, उन्हें मैनू अपने कोल रख लिया। बाबा कहता वेला गुजरता गया, वो आखिरी वक्त आ गया, वो दुनिया तो चला गया, उसकी जगह एक होर आ गया, मैं उसकी खिदमत करनी शुरू की थी। बाबा कहता फिर वक्त आया, उन्होंने भी दुनिया छड़नी पई। जब वो भी दुनिया तो चला गया, मैं क्या तू ते दुनिया तो जा रहा है, मैनू इन्हां ते दसदा जा मैं कित्थे जावांगा। बाबा कहता उन्हें आख्या मूसल चला जा। मैं मूसल वाले राहिब कोल कई साल रहा, उन्हें कहा नसीबैन चला जा। मैं नसीबैन वाले राहिब कोल कई साल गया, उन्हें कहा उमूरिया चला जा। बाबा कहता मैं उमूरिया वाले राहिब कोल कई साल रहा। आखिर वक्त आया जब वो दुनिया छोड़न लगा, मैं वो पैर फड़ लै। मैं आख्या बाबा एक मुद्दत गुजर गई है, मैं लोगों की खिदमत करदा पिया, मैनू हक दा राह दसदा जा, मैनू दस मैनू सच्चा राह कित्थे मिलेगा। उन्हें कहा फिक्र ना कर, तेरे दुख मुकन वाले ने, दुनिया में नबियां दा सरदार आन वाला है। कहता मैं आखिया मैनू ओदा पता ते दसदा जा, मैनू इन्हां ते दसदा जा नबियां दे ताजदार दी निशानी की है। उन्हें क्या की पूछना है, वो नबी कैसा होगा, ओदे सिर उत्ते बदली साया करनी होगी। उन्हें क्या की पूछना है, ओदे बदल विचों खुशबू आउंदियां होणगियां। उन्हें क्या की पूछना है, ओदे बदल ते मक्खी नहीं बैठेगी जिंज करके नक्शा खींचा। उन्हें आख्या की पूछना है, एक बददुआ दे चेहरे वाला, वल्ले दी जुल्फा वाला, अलम नसरा दी छाती वाला, वज़ैतून दे तेल वाला, यदुल्ला दे हत्था वाला, सिबगतुल्ला दे रंग वाला, वजगुल्ला दे चेहरे वाला, यासीन दी बटनी वाला, मुसम्मिल दी कमली वाला, मुदस्सिर दी चादर वाला, ताहा दे ताज वाला, लौक्सम दे जोड़े वाला, वो नजम दे सितारे वाला, वो शफीउल्लाह बन के आने वाला, खलीलुल्लाह बन के आने वाला, नबीउल्लाह बन के आने वाला, रूहुल्लाह बन के आने वाला, रसूलुल्लाह बन के आने वाला, हजरत अबू बकर नु सिद्दीक अकबर बनाने वाला, हजरत उमर नु फारूक आजम बनाने वाला, हजरत उस्मान नु ज़ुन्नूरैन बनाने वाला, मौला अली नु शेरे खुदा बनाने वाला, वो सड़ियां खजूरा उगाने वाला, वो पत्थर तो कलमे पढ़ाने वाला, वो गुंगियां तो गल्ला कराने वाला, वो मां की कदर दसन वाला, वो बेटी दा वकार दसन वाला, वो मां की शान दसन वाला, वो गुनाहगार बख्शान वाला, फरिश्ता उठा के अरश तक पहुंचाने वाला, वो जहन्नम च कढ़ के जन्नत विच नाल लेके जान वाला। और क्या नबी सदका नहीं खाएगा, हदिया खा लवेगा। उन्हें आख्या नबी की निशानी है वे ओदे दो कंधियां के दरम्यान मोरे नबूवत होगी। मामा कहता मैं पूछया मिलनगे किथे, उन्हें कहा यसरब चला जा। मामा कहता मैं डर पिया काफले न रलिया, मैं एक बारी भी किया उन्हें मेनू बकरियां ते ला दिता, मैं दूजी बारी भी किया उन्हें मेनू ऊंट चरान ते ला दिता, मैं फिर भी किया उन्हें मेनू गावां चरान ते ला दिता, मैं फिर भी किया कदी किसे मजदूरी ते लाया, कदी किसे मजदूरी ते लाया, यार दे नां ते 10 वारी भी किया। एक रिवायत 17 वारी दी है, मुस्तफा दे नां ते 17 वारी भी किया। मां बाए दस जदों 17 वारी भी किया तेरा इश्क नहीं ठंडा होया, ते रूमिया कश्मीर फरमांदे ने इश्क ठंडा होने वाला नहीं है, क्योंकि कच्चा रंग ललारी वाला
چڑھدا لیندا رہندا پکا رنگ عشق تیرے دا جڑا چڑھ جاوے نہیں لیندا بابا کہندا میں بھی رو رو کے کہنا میں کو جی میرا دل برسانا کی کر اس نو ویڑ میرے وردانانی پئی لکھ وسی لے پاوا پئی نام سونی نہ گن پلے کی کر اس نو اے ہو غم صدا مینو ریسی باغو کتے روندی نہ مر جاوا ماں باپ کہندا وکدیا میں القرا بستی وچ آ گیا ایک دن میرے مالک دے چچا دا بیٹا آیا انہیں مینوں کام کردیا ویکھیا انہیں کہا غلام مینوں دے دے انہیں کہا تو لے جا ماما کہندا میں انہوں پوچھیا کتھے لے کے جائے گا انہیں کہا یسرب لے کے جاواں گا کہندا یسرب دا نام سنیا انج لگیا جویں زخماں تے مرم لگی ہے ماما کہندا میں ٹر پیا نالے ٹردا جا رہا تے نالے رو کے کہنا لوئے لوئے آج ماغی کرم کمان دا ویلا جیوں دیا مکھ وکھا جا انہیں مکھ لکھان دا ویلا بابا کہندا میں یسرب وچ آ گیا جویں مینوں پادری نے دسیا سی اس راہب نے دسیا سی کھجورا والا شہر ہوے گا بابا کہندا لوگا کھجورا والا شہر ہے میں کھجورا والے شہر وچ آ گیا میں کھجوراں دی رکھوالی کرنا وا تے روز یار نو یاد کرنا وا تے کہنا چڑھے چلنا کرم سنایا ذکر کرے دے تارے گلیاں وچ پھرن نمانے تے لالا نے ور جا رہے اور شالا مسافر کوئی نہ تھی وے ککھ جناتی بارے بابا کہنے میں صبح بھی یاد کرنا وا شام بھی یاد کرنا وا ایک دن میرے دکھانو اور مان مل گیا میں کھجور دے درخت تے چڑھیا ہویا وا بابا کہندا ایک بندہ دوڑیا دوڑیا میرے مالک کو لایا انہیں کہا مکہ وچ ایک بندہ آ گیا اودا نام محمد ہے اودے بابا دا نام عبداللہ ہے اودی ماں دا نام ہے او اعلان پہ کردا ہے خدا ایک ہے وحدہ لا شریک ہے میں اودا نبی ہاں بابا کہندا جدوں میں نہ سنیا میں انج لگیا ہے جویں مینوں اجر مل گیا میں کھجور دے درخت تو چھال ماری میں کہ ایک باری پھر دسی آن والے دا نام کی ہے انہیں کہا آنے والے دا نام محمد ہے بابا کہندا جدوں میں سنیا ہن مینوں یقین ہو گیا مینوں انج لگیا میرے دکھ مکن والے نے بابا کہندا مینوں انج لگیا میں مصطفیٰ دی بارگاہ وچ قریب پہنچ جاواں گا انہیں آکھیا او قبا دے مقام تے بیٹھے نے لوگ آ رہے نے اودا چہرہ ویکھدے جا رہے نے کلمہ پڑھدے جا رہے نے بابا کہندا شام دا ویلا ہویا مینوں چھٹی ملی میں کھجوراں لئیا میں چلدا جا رہا جنہیں نام دے 17 واری وکیا سا اودی زیارت دا ویلا قریب آ رہا ہے بابا کہندا میں قدم پڑھدیا جدوں پہنچیا صحابہ دے وچ مصطفیٰ کھڑے نے جدوں میرے چہرے تے نظر پئی دل نے آکھیا بابا جدی اڈیکا کردا رہا نبی تیرے سامنے آ گیا ادھر انہیں زور لاؤ تاجدار ختم نبوت بابا کہندا میں چلدیا پہنچیا 17 واری جنہیں نام تے وکیا سا جدوں دے سامنے پہنچیا چہرے تے نظر پئی تے دل نے آکھیا اے تن میرا چشمہ ہوے مرشد ویکھ نہ
جا لو لو دے مڈ لکھ لکھ چشمہ ایک کھولا ایک کا جائے ڈٹھیا ملو صبر نہ آوے اور کسے ور جا مرشد دا دیدار بارو میاں لکھ کروڑاں جا بابا کہندے میں لیا کے کھجوراں پیش کیتیاں تے نال ہی میں عرض کیتا حضور صدقہ ہے سرکار نے فرمایا صحابہ پھڑ لو تے بانٹ لو غریباں وچ عرض کیتا حضور تسی کھاؤ فرمایا میں صدقہ نہیں کھاندا بابا کہندا اگلا دن سارا دن بڑیاں اودیاں اڈیکاں چ گزاریا شام ہوئی پھر چھٹی ملی تھوڑیاں جے کھجوراں لیاں میں لے کے پھر آ گیا میں کہ حضور کھجوراں لے آیا سرکار نے ویکھ کے فرمایا قادیاں نے آکھیا دیا ہے فرمایا پھر تم بھی نیڑے آ جا صحابہ تسی بھی نیڑے آ جاؤ فرمایا آج میں بھی کھاواں گا آج سارے تسی بھی کھاؤ گے میں پوچھا جی کل میں لیا سا تو تسا نہیں کھا دیا فرمایا وہ صدقہ سی نہیں کھاندے ہدیہ سی کھا لینے بابا کہندے تیسرا دن ہویا میں آ گیا ہن میں آ کے نا پیچھے کھڑا ہو گیا ہن اینج پیچھے جا رہا تے دل وچ دعا کرنا یا اللہ کدھر آئے نا ہوا تے پردہ چکیا جائے تے میں مہر نبوت دیکھ لواں ماں باپ کہندا ہے باقی ساری نشانیاں پوریاں نے ایک نشانی رہ گئی ہے ماں باپ کہندا ہے لوگو کدی میں سجے جانا وا کدی میں کھبے جانا وا میں پیچھے بیٹھنا وا غیب دار نبی بولیا نبی کریم السلام نے فرمایا ماں باپ پیچھے کیوں بیٹھنا ہے میرے قریب آ جا ماں باپ کہندا ہے میں نبی نے قریب آیا فرمایا او جڑی تینوں غیب نے دسی سی تیسری نشانی ویکھنا چاہ رہا ہے میرے نبی نے کپڑا اٹھایا فرمایا مورے نبوت ویکھ بھی لے چم بھی لے ماں باپ کہندے میں مورے نبوت ویکھی میں چم بھی لیا میں قدموں وچ گر کے آکھیا تانوں کیویں پتہ سی میں مورے نبوت ویکھنی ہے ماں باپ کہندا مصطفیٰ مسکرایا تے مسکرا کے فرمایا ماں باپ میں بھی جاننا وا تو کتھے کتھے وکیا ہے میں بھی جاننا وا تو کنے تکلیفاں برداشت کیتیاں نے بابا کہندا ہے میں کلمہ پڑھ لیا مصطفیٰ نے پوچھا تیرا نام کی ہے میں آکھیا جی بابا فرمایا گل سن خبردار اج تو بعد تیرا نام بابا نہیں ہے آقا میری ماں نے نہ رکھیا اے میرا نام میرے باپ نے رکھیا اے نام میرے چاچے پکار دے رہے اے نام دادا پکار دا رہا مصطفیٰ نے مسکرا کے فرمایا تیرا نام پہلے تیرے باپ نے رکھیا سی اج تیرا نام نبی دا سردار پہ رکھدا ہے سن ماں اج تو بعد تیرا نام ماں نہیں ہوئے گا مصطفیٰ نے تیرا نام سلمان رکھ چھڑیا ہے نبی نے میں سینے لایا قبلہ کوئی سے پیر کو 1000 سال بھی رہے نا تے جڑا پٹیاں دے منڈے نا 1000 سال بعد بھی انہیں پٹی ہونا ہے 100 سال خدمت کر لے 50 سال کر لے ارائیاں دا بال ارائی رہے گا جٹاں دا بال جٹ ہی رہے گا بٹاں دا بال بٹ ہی رہے گا کوئی سید کوئی پیر کسے خدمت گزار لو سید نہیں بنا سکتا اپنے حال میں شامل نہیں کر سکتا نبی کریم السلام نے فرمایا سلمان میں تیرا نام سلمان رکھیا ہے میں نے نہ تے دسیا تو وکیا کدے واسطے سے حضور تواڈے واسطے وکیا سا فرمایا دس لوگ تیرے تے ظلم کیوں کردے سن حضور تواڈے نام کا ظلم ہوندا سی اے لوکاں دیاں بکریاں کیوں چاردا رہیا ہے حضور تواڈے واسطے اے اٹھ کیوں چاردا رہیا ہے حضور تواڈے واسطے فرمایا باغاں دی راکھی کیوں کردا رہیا ہے حضور تواڈے واسطے فرمایا انعام دا ویلا آ گیا
گیا ہے. صحابہ کہنے نے سی ویکھیا نبیاں دے تاجدار نے سلمان فارسی نو سینے لا لیا. میرے نبی نے متھا چومیا تے میرے نبی فرمایا میرے صحابہ او میری گل غور نال سنو. صحابہ کہتے ہیں اسی مصطفیٰ دا چہرہ پہ ویکھنے آ تے نبی نے مسکرا کے فرمایا اے میرے صحابہ سن لو اج تو بعد گل بدل گئی ہے. یہ آن والے دا قبیلہ غور سی ادا علاقہ غور ہے پر آج تو بعد دا سب کچھ بدل گیا ہے. حضور کی مطلب ہے فرمایا سلمان من آل بیتی میری آل بیت وچ علی شامل ہے میری آل بیت وچ فاطمہ شامل ہے میری آل بیت وچ میرا حسن شامل ہے میری آل بیت وچ میرا حسین شامل ہے. اے میرے صحابہ سن لو میں اپنی آل بیت وچ اپنے سلمان نو داخل کر لیا جے. سلمان کہندے نے کلمہ پڑھ لیا ہن میں نالے مالک دی خدمت کراں نالے سرکار دی بارگاہ وچ رواں نالے ادھر خدمت کراں نالے سرکار دی بارگاہ وچ رواں. ایک دن میں قدمت یاترا کے آکھیا واللیل دیاں زلفاں والیا 10 واری یا 17 واری دو میرے روایتاں موجود نے اس واسطے میں 17 دی بار بار لفظ بول رہا. آقا میں 17 واری وکیا تواڈے واسطے یہودی دا غلام ہاں میرا دل کردا میں ہر ویلے تواڈے ہی قدماں وچ رواں. فرمایا سلمان کی چاہنا ہے؟ حضور میں چاہنا تواڈے نام تے کئی واری وک لیا ہے ہن مینوں اپنے قدماں وچ نہیں رکھ لیندے. حضور مہربانی کرو مینوں اپنے قدماں وچ رکھ لو. حضور میں چاہنا مینوں خرید لو. سرکار نے فرمایا جا مالک نو پوچھ کے لیندا کی ہے. جدو آپ گئے نا مالک کول انہوں پوچھا بیلیا میرے کریم نے فرمایا 10 کی لینا ہی. انہیں اپنے بیلیاں نے مشورہ کیتا انہیں کہا جب وفادار غلام تے لبنا ہی نہیں کی کراں. انہیں کہا مولی ہو منگ جڑا دے ہی نہ سکن. انہیں کہا 40 اوکیا سونا لیا. ایک اوکیا 40 تولیاں دا ہوندا ہے. انہیں کہا 40 اوکیا سونا لیا. 300 دی بھی روایت موجود ہے 360 دی بھی روایت موجود ہے اسی زیادہ دی گل اج کر لینے ہاں. انہیں آکھیا 360 کھجوراں دے درخت ہے پہلے لگن گے پھر وڈے ہون گے پھر جوان ہون گے پھر انہاں تے پھل لگے گا پھر منڈی وچ جائے گا وکے گا تے میں تینوں آزاد کر دیاں گا. اور سیانے بندے بیٹھے ہو کھجور دا درخت 4 تو 5-6 سال لے جاندا ہے اتنی دیر وچ جا کھجور دا درخت تیار ہوندا ہے. حضرت سلمان فارسی اج حضور دی بارگاہ وچ ٹردے آ رہے نے تے پیر مٹھے مٹھے رکھ کے ٹردے آ رہے نے. سرکار دی بارگاہ وچ پہنچے فرمایا سلمان کی گل ہے؟ حضور کچھ بھی نہیں بس. فرمایا 10 تے صحیح کی ہے؟ حضور کچھ بھی نہیں. فرمایا 10. آقا نے مولی ایڈا منگیا. فرمایا کڈا کو مانگ لیا سو؟ اندر 40 ہو کے سونا تے 360 کھجوراں دے درخت اگرن گے جوان ہون گے پھل لگے گا منڈی جائے گا پھر میں تینوں آزاد کروں گا. تے فرمایا پریشان کیوں ہے؟ حضور گل تے سالاں تے پی گئی. فرمایا ایویں ہی پی گئی اج دن کیڑا ہے؟ حضور بدھ دا. فرمایا اگلا بدھ حالی نہیں ہونا اساں تینوں خرید پہلے ہی لینا ہے. اگلا دن جمعرات دا چڑھیا سرکار دی بارگاہ وچ ایک صحابی آ گیا کبوتری دے انڈے دے برابر سونا لے کے. حضور ہے تحفہ آپ واسطے. میرے کریم نے قبول کر لیا. سرکار نے فرمایا سلمان جی آقا جا اپنے یہودی مالک نو بلا کے لیا. آ گیا. میرے کریم نے فرمایا انہوں کہ تکڑی وٹا بھی اپنا لیا تے تولی جا. میرے نبی نے وہ جڑا کبوتری دے انڈے دے برابر سونا سی نا انہوں اپنا لواب دہن لگایا. صحابہ کہنے نے نبی نے تولنا شروع کیتا 40 کے پورا ہو گیا اور سونا اسے طرح ہی موجود ہے. یہودی خوش ہوتا جا رہا ہے کہندا سلمان سونے دا مسئلہ تے حل ہو گیا پر تو میری غلامی وچوں نہیں جا سکدا. غلامی وچوں اودا ہی جائے گا. 360 کھجوراں دے درخت اگرن گے جوانی چڑھن گے انہاں دا پل جائے گا تے آزاد ہوے گا. سلمان مصطفیٰ دے قدماں وچ بیٹھ گئے. نبی کریم نے سامنے فرمایا صحابہ 360 چھوٹے چھوٹے ٹوئے کٹو زمین اندر
صحابہ کہندے 360 جگہ بنائی گئی جنہاں وچ کھجور دے درخت لگائے جان گے. نبی دے تاجدار آ گئے. سلمان کہندے نے میں بھی نال ہاں, صدیق اکبر بھی نال نے, فاروق اعظم بھی نال نے, عثمان غنی بھی نال نے, مولا علی بھی نال نے, حضرت طلحہ بھی نال نے, حضرت زبیر بھی نال نے. اج نبی دے تاجدار نے. لوگوں آپ کھجورا اگانیاں شروع کی دیا. اج میرے نبی نے اپنے ہتھاں دے نال کھجورا اگانا شروع کیتا. صحابہ کہندے اسی پہ ویکھ رہے ہاں نبی اپنے ہتھاں نال کھجورا پہ لاؤندے نے. ایک کھجور دا درخت لگایا, دوسرا لگایا, تیسرا لگایا, چوتھا لگایا. میرا نبی لگاندا جا رہا ہے. 360 درخت میرے نبی نے لا دیتے. فرمایا گوڑے نو پانی دیو. صحابہ کہتے ہیں پانی دینا شروع کیتا اور لوگوں دل گل سنیا جائے ادھر پانی دیتا جا رہا ہے. صحابہ کہتے ہیں اسی ویکھیا اے نبی دے صحابہ کی ویکھیا, کہتے ہیں اسی ویکھیا اے کھجورا دے درخت اگ بھی پے نے, جوانی چڑھ بھی پے نے. کہتے ہیں اسی ویکھیا جنہاں نو مصطفیٰ نے لگایا ہے انہاں درختاں دے اوتے پھل لگ بھی پیا ہے. اثر رولا سی یہودی نہیں سی جاندا اور سڑیاں کھجورا اگا جاندا ہے. پتھرا تو کل میں بڑا جاندا ہے اور گنگیا تو گلا کلا جاندا ہے. او ان بولے آنو بلا